السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جو بھائی یہ دور بیٹھے ہیں یہ بھی مسجد کا حصہ ہے، قریب ہی ہو جائیں۔ جو بزرگ ہیں وہ ٹیک لگائے رکھیں، جو جوان ہیں یہ آگے آگے آ جائیں، جلسے والا ماحول بنائیں اللہ کے ولی۔ آ جائیں اجے قریب ہو جائیں، جو بزرگ ہیں وہ ٹیک لگائے۔ احمد بھائی آگے آ جاؤ، تسی بزرگ ہو، آگے آگے آ جائیں۔ نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم کی عظمت، آپ کی شان اور آپ کی رفت کے حوالے سے انشاءاللہ نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کے چند اشعار، چند جملے پیش کر کے اجازت چاہوں گا۔ میں شکر گزار ہوں محترم جناب حاجی خالد جوید صاحب حافظہ اللہ تعالی اور حضرت مولانا قاری اکرام اللہ قصری صاحب حافظہ اللہ تعالی کے جنہوں نے آپ کی زیارت کا موقع نصیب فرمایا۔ چند اشعار انشاءاللہ پیش کر کے اجازت چاہوں گا۔ مجھ سے فوراً بعد انشاءاللہ العزیز محسن علماء، محسن خطبہ، فضیلت الشیخ حضرت مولانا الشیخ عبدالمنان راسخ صاحب حفظہ اللہ تعالی انشاءاللہ جاندار شاندار خطاب فرمائیں گے۔ حمد باری تعالیٰ کے چند اشعار اور چند اشعار انشاءاللہ ایک نئے انداز میں انشاءاللہ پیش کروں گا۔ بڑی محبت کے ساتھ، پیار کے ساتھ بات فرمائیے گا۔ جس کے سینے میں کالی کملی والے کا پیار ہے، اللہ کی توحید کا پیار ہے، جو ہی میں نعت کہوں محبت سے بلند آواز سے سبحان اللہ کی صدا بلند کیجئے گا۔ یقیناً جب آپ اپنی زبان سے لفظ سبحان اللہ ادا کریں گے، میرا ایمان ہے انشاءاللہ آپ کے نامہ اعمال میں نیکیوں میں اضافہ ہوگا۔ اللہ پاک ہم سب کو عمل کی توفیق عطا فرمائے۔ داتا ایکت منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں، جدا کی دائیں مشکل کشا اللہ حاجت روا اللہ تے کلائے۔ او سبحان اللہ کوے۔ داتا ایکت منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں، داتا ایکت منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں، غنی میرا اللہ برے، غنی میرا اللہ برے سب دیاں جولیاں، داتا ایکت منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں، خالق مالک رازق عالی، خالق مالک رازق عالی، اسی ہم منگتے اس دے سوالی، خالق مالک رازق عالی، اسی ہم منگتے اس دے سوالی، جیڑا منگدا اللہ کولوں، جیڑا منگدا اللہ کولوں موڑے انہوں کدی نہ خالی، جیڑا منگدا اللہ کولوں موڑے انہوں کدی نہ خالی، منگتے فقیران دیا، منگتے فقیران دیا سونے تاج بولیاں، داتا ایکت منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں، داتا ایکت منگتے منگتے لکھاں دیاں ٹولیاں۔ پھر میں کیوں نہ بیان کردہ جاواں، ایک میرا بھی اٹھیاں کہن لگا میلاد منایا کر، میلاد منایا کر، تیرے دکھ مک جاون گے۔ میں آکھیا نہ میرا ویر ایویں گل نہیں بننی، آنا مسلک اہل حدیث دی دعوت کیے، پیغام کیے، محبت بھریا پیغام لے کے آیا وا، توجہ دے نال سماعت فرمان دے جانا۔ میں آکھیا میرا ویر ایویں کیا کر کہ در مولا دے آیا کر، در مولا دے آیا کر، تیرے دکھ مک جاون گے۔ کہہ دو سبحان اللہ۔ در مولا دے آیا کر، در مولا دے آیا کر،
تیرے دکھ مک جاون گے در مولا دے آیا کر تیرے دکھ مک جاون گے ان رو رو دکھایا کر ان رو رو دکھایا کر تیرے دکھ مک جاون گے تیرے دکھ مک جاون گے در مولا دے آیا کر تیرے دکھ مک جاون گے وچ بدر دے آقا نے وچ بدر دے آقا نے سر سجدے چ رکھیا سی وچ بدر دے آقا نے سر سجدے چ رکھیا سی تم سر نو جھکایا کر تم سر نو جھکایا کر تیرے دکھ مک جاون گے در مولا دے آیا کر در مولا دے آیا کر تیرے دکھ مک جاون گے تیرے دکھ مک جاون گے اور بڑا قیمتی جملہ پیش کر رہا وا بڑی محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال سماعت فرماندے جانا حسنین دے نانا دی حسنین دے نانا دی تو سنت نو لا سینے حسنین دے نانا دی تو سنت نو لا سینے نالے درود پچایا کر سونے آقا تے درود پچایا کر تیرے دکھ مک جاون گے در مولا دے آیا کر در مولا دے آیا کر تیرے دکھ مک جاون گے در مولا دے آیا کر تیرے دکھ مک جاون گے اور بڑا قیمتی جملہ پیش کر رہا وا کیوں قبراں مزاراں تے کیوں قبراں مزاراں تے جا کے دکھڑے سنانا آئے کیوں قبراں مزاراں تے جا کے دکھڑے سنانا آئے نا رب نو رسایا کر ابو ذر بھائی بڑا قیمتی جملہ نا رب نو رسایا کر تیرے دکھ مک جاون گے تیرے دکھ مک جاون گے در مولا دے آیا کر در مولا دے آیا کر تیرے دکھ مک جاون گے قرآن تو پڑھیا کر محبت بھرا پیغام قرآن تو پڑھیا کر ربانی دی گل من لے قرآن تو پڑھیا کر ربانی دی گل من لے نا رب نو رسایا کر نا ظلم کمایا کر تیرے دکھ مک جاون گے در مولا دے آیا کر در اللہ دے آیا کر تیرے دکھ مک جاون گے در مولا دے آیا کر تیرے دکھ مک جاون گے انشاءاللہ العزیز حضرات رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم دے انشاءاللہ چند اشعار پیش کرانگا بڑی محبت دے نال سماعت فرماندے جانا جانا چن دی ستاتے ہور گلے جانا چن دی ستاتے ہور گلے چن توڑ دکھاونا ہور گلے جانا چن دی ستاتے ہور گلے چن توڑ دکھاونا ہور گلے پانی زمین چو ہر کوئی کڈ لیندا انگلاں چو چلاونا ہور گلے پانی زمین چو ہر کوئی کڈ لیندا انگلاں چو چلاونا ہور گلے انسان تے کلمہ پڑھ لیندے انسان تے کلمہ پڑھ لیندے
پتھراں نو پڑھاوے نہ ہور گلے انسان تے کلمہ پڑھ لیندے پتھراں نو پڑھاوے نہ ہور گلے پھر میں کیوں نہ اپنے محبوب دی نعت پیش کردا جاواں جنہیں جنہیں آمنہ دے لال نو اپنا مرشد منے ہے امام منے ہے جنہوں آقا دی نعت نال پیارے جنہوں سرکار دی نعت نال پیارے جنہوں آقا دیاں سنتاں نال پیارے بڑے قیمت جملے پیش کر رہے ہیں توجہ دے نال پدیشی گنگا نہ بولے پدیشی گنگا نہ بولے تے جنہوں اللہ نے زبان دیتی ہے اپنے پیر دی شان سن کے محبت دے نال پیار دے نال ذوق دے نال شوق دے نال ادب دے نال بلند آواز دے نال ثواب دی نیت دے نال سبحان اللہ دی گونج پاندیا جانا توجہ دے نال کہ آقا دیاں مدنی دیاں سونے دیاں جن نے اپنائیاں سنتا آقا دیاں جن نے اپنائیاں سنتا جنت اچ آقا دے او نال ہوے گا سارے کو سبحان اللہ سبحان اللہ دا معنی ہے اللہ تو پاکے اللہ تو پاکے ایمانداری دے نال اسی ایک ایک وری کہاں گے اللہ تو پاکے اللہ نے ایک مرتبہ بھی کہہ دیتا لاہور دے رہن والیا پل بندیاں دے رہن والیا کتاب و سنت دیا پروانیا ممی تینو گناہاں تو پاک کر دیتا ہے تے گل بن جاوے گی بڑی محبت دے نال آقا دیاں مدنی دیاں سونے دیاں جن نے اپنائیاں سنتا آقا دیاں جن نے اپنائیاں سنتا جنت اچ آقا دے او نال ہوے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا ہاں بڑا دا رتبہ کمال ہوے گا آقا دیاں سونے دیاں مدنی دیاں جن نے اپنائیاں سنتا آقا دیاں جن نے اپنائیاں سنتا جنت اچ آقا دے او نال ہوے گا سنت رسول نال پیار کر لے بڑا قیمتی جملہ پیش کر رہا وا اور میں دعا کرن لگا اللہ سونیا جدا دل پیا کردا ہے کل قیامت والے دن آقا دا ساتھ نصیب ہو جائے آقا دے گورے گورے ہتھاں وچوں او دے کو سردا جام نصیب ہو جائے بڑا قیمتی جملہ پیش کر رہا وا جملہ سماعت کر کے بلند آواز دینا سبحان اللہ دی گونج پیدا کر دینی چاہیے بڑی محبت دے نال سنت رسول نال سنت رسول نال او سنت رسول نال پیار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کو سردا جام تینو ملے پیننو سبحان اللہ کو سردا جام سانو ملے پیننو پلان والا آمینہ دا لال ہوے گا آقا دیاں سونے دیاں مدنی دیاں جن نے اپنائیاں سنتا جنت اچ آقا تے او نال ہوے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا میرے آقا جد سواری تے سوار ہون گے
سبحان اللہ سبحان اللہ میرے آقا جد سواری تے سوار ہونگے نال نال مدنی دے یار ہونگے نال نال مدنی دے یار ہونگے ہاتھ وچ ڈاچی دی مہار پھڑ کے ہاتھ وچ ڈاچی دی مہار پھڑ کے اگے اگے چل دا بلال ہوے گا آقا دیاں سونے دیاں مدنی دیاں جن اپنائیاں سنتا آقا دیاں جن اپنائیاں سنتا جنتا چ آقا دے او نال ہوے گا اس نات دا آخری جملہ تے بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں بڑی محبت دے نال سماعت فرماندے جانا جدوں رب نفسی دے پکارے ہونگے جدوں رب نفسی دے پکارے ہونگے تھاں تھائی کمب دے پیسارے ہونگے تھاں تھائی کمب دے پیسارے ہونگے پر رب دے پیارے لاڈلے حبیب نوں رب دے پیارے لاڈلے حبیب نوں اے امت دا اودوں وی خیال ہوے گا آقا دیاں سونے دیاں مدنی دیاں جن اپنائیاں سنتا جنتا چ آقا دے او نال ہوے گا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا دا رتبہ کمال ہوے گا بڑا دا رتبہ کمال ہوے گا کیوں جی تھکے تے نہیں پھر کہو سبحان اللہ ہوئی ظلم دی جدوں اخیر میاں ہوئی ظلم دی جدوں اخیر میاں اللہ بیجے بدر منیر میاں ہوئی ظلم دی جدوں اخیر میاں اللہ بیجے بدر منیر میاں خلقت رب کولو جدوں دور ہوئی گودی آمنہ دی نور ہوئی اللہ دنیا تے کرم کما دیتا اللہ دنیا تے کرم کما دیتا میرا رحمت دا برسا دیتا آیا صادق پیر امین سونا سارے جہان تو ود کے حسین سونا پھر میں کیوں نہ شان حسن و حسین بیان کردہ جاواں بڑی محبت دے نال پیار دے نال سماعت فرماندے جانا حسن و حسین دے نانا دی حسن و حسین دے نانا دی نہیں ملدی مثال میری آواز سب نال زیادہ کیوں ابو ذر بھائی سب نال زیادہ سارے کو سبحان اللہ حسن و حسین دے نانا دی نہیں ملتی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال صدیق عمر عثمان و علی نے سارے صحابہ رب دے ولی نے سارے صحابہ رب دے ولی نے سونے نبی دے گھرانے دی سونے نبی دے یارانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملتی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال علم نشرہ دے سینے
والا علم نشرہ دے سینے والا ملیا نبی جو مدینے والا ملیا نبی جو مدینے والا قسم خدا دی اس خزانے دی نہیں ملتی مثال حسن و حسین تے نانا دی نہیں ملتی مثال سونے نبی تے گھرانے دی نہیں ملتی مثال بڑا قیمتی جملہ پیش کر رہا ہوں اگر بیدار ہو ایڈوانس چاہیے دیئے سبحان اللہ حسن و حسین دے نانا دی نہیں ملتی مثال رب نے نبی دا شان ودایا رب نے نبی دا شان ودایا عرش بری تے کول بلایا عرش بری تے کول بلایا فرشاں تو فلکاں تے جاون دی فرشاں تو فلکاں تے جانے دی نہیں ملتی مثال حسن و حسین تے نانا دی نہیں ملتی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملتی مثال جنہوں مسئلے دی سمجھ آ جائے تڑپ کے سبحان اللہ کہہ دینا دشمن سی ایک بڑری مائی دشمن سی ایک بڑری مائی گٹری بھی اس دین نبی نے چائی گٹری بھی اس دین سارے اتے چائی دشمن دا بوجھ اٹھاون دی دشمن دا بوجھ اٹھاون دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملتی مثال سونے نبی دے گھرانے دی نہیں ملتی مثال حسن و حسین دے نانا دی نہیں ملتی مثال اور بڑے قیمتی جملے پیش کر رہے ہیں توجہ دے نال ساڈا مرشد سانو ساڈا پیر سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا ساڈا مرشد سانو ساڈا پیر سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا اللہ ساڈا مرشد سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا سونے مدنی بینا سونے آقا بینا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا سونے دیاں صفتاں میں دن راتی کرانگا آقا دیاں صفتاں میں دن راتی کرانگا تے نالے گلی گلی او نالے گلی گلی لاواں میں نعرہ تے جنوں سارا جگ جاندا ساڈا پیر سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا ختم نبوت دا تاج سجایا ہے ختم نبوت دا تاج لے کے آئے نے تحفہ نماز با کمال لے کے آیا ہے ختم نبوت دا تاج سجایا ہے تحفہ نماز با کمال لے کے آیا ہے
فلکاں اُتے گیا فلکاں دا پرونا بنیا نبیاں دا لاڑا تے جنوں سارا جگ جاندا ساڈا پیر سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا سونے مدنی بینا سونے آقا بینا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا علم نشرح لوکو سینہ میرے پیر دا جملے تے سارے کمال نے سارے کمال نے ایمان تازہ ہو جائے علم نشرح لوکو سینہ میرے پیر دا بد کسے توریوں پسینہ میرے پیر دا بد کسے توریوں پسینہ میرے پیر دا خلق عظیم لوگوں خلق عظیم لوگوں اللہ دا قرآن ویرو سارا تے جنوں سارا جگ جاندا ساڈا پیر سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا سونے مدنی بینا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا تے جنوں سارا جگ جاندا مومنا تے اللہ دا بڑا احسان مومنا تے اللہ نے احسان فرمایا ہے کولوں نہیں میں کہندا قرآن وچ آیا ہے کولوں نہیں میں کہندا قرآن وچ آیا ہے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن کانوا من قبل لفی ضلال مبین مومنا تے اللہ دا بڑا احسان مومنا تے اللہ نے احسان فرمایا ہے کولوں نہیں میں کہندا کہندا رب دا قرآن جے اللہ پاک دا احسان بڑا پارا تے جنوں سارا جگ جاندا ساڈا پیر سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا سونے مدنی بینا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا ربانی اُتے اللہ دا بڑا احسان عظیم اُتے اللہ دا بڑا احسان کیونکہ دن راتی پڑھے دا نبی جیتا شان دن راتی پڑھے دا حدیث تے قرآن جے دن راتی پڑھے دا رب دا قرآن جے قرآن و حدیث بینا توحید و سنت بینا ہن ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا ساڈا پیر سانو جان تو پیارا تے جنوں سارا جگ جاندا سونے مدنی بینا سونے آقا بینا ہونا نہیں گزارا تے جنوں سارا جگ جاندا اللہ دا قرآن بیان کرنا چاہنا شان علی بیان کرنا چاہنا وقت بڑا کم ہے بڑی محبت دے نال تھوک دی دکان ناتاں دی اللہ دے فضل و کرم دے نال اللہ دی مہربانی دے نال استاداں دیاں دعاواں دے نال اپنے والدین دیاں دعاواں دے نال اللہ دا قرآن بیان کرنا چاہنا وا اللہ دے قرآن دا 10واں پارا سورۃ توبہ الا تنصروہ فقد نصرہ اللہ اذ
أخرجه الذين كفروا ثاني اثنين إذ هما في الغار إذ يقول لصاحبه لا تحزن إن الله معنا ہجرتی رات میرے پیغمبر نے حضرت علی نو بلایا ایمان والے ہو توجہ کرنا توجہ ہجرتی رات میرے پیغمبر نے حضرت علی نو بلایا میرے پیغمبر فرماندے نے علی جی اے میرا بستر ہے رات آرام بھی تھے کرنا ہے تے رات قیام بھی تھے کرنا ہے رات آرام بھی تھے کرنا ہے تے رات قیام بھی تھے کرنا ہے علی پاک دی مقدراں دے کیا کہنے علی پاک دے نصیبے دے کیا کہنے علی پاک دے پاکاں دے کیا کہنے کون علی فاتح خیبر علی علی کون نے جنتی نواب علی نے علی کون نے جنہاں نو میرے پیغمبر دی تلوار ملی علی کون نے جنہاں نو میرے پیغمبر دی پگ ملی صدقے تے قربان جاوا کون علی فاتح خیبر علی جنتی نواب علی نے علی کون نے جنہاں نو میرے پیغمبر دی بیٹی ملی علی پاک دا ذکر آ گیا ہے کہن تو بغیر کے نہیں جا سکتا بڑی محبت دے نال او کڈا سونا لگدا جے نام علی دا کڈا پیارا لگدا او کڈا سونا لگدا جے نام علی دا منکر نو کہہ میں غلام علی دا کڈا پیارا لگدا جے نام علی دا منکر نو کہہ میں غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جان مقام علی دا بھنگی کی جان مقام علی دا شرابی کی جان مقام علی دا بس وہاں پی گی جان مقام علی دا کڈا پیارا لگدا جے نام علی دا کڈا سونا لگدا او کڈا سچا لگدا او کڈا اچا لگدا جے نام علی دا منکر نو کہہ میں غلام علی دا منکر نو کہہ میں غلام علی دا وبرکاتہ نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم کی عظمت آپ کی شان اور آپ کی رفت کے حوالے سے انشاءاللہ مزید نعت رسول مقبول صلی اللہ علیہ وآلہ وسلم کے انشاءاللہ چند جملے اور سماعت فرمائیں کدھرے بھی نئی مثالاں کدھرے بھی نئی مثالاں مدنی دی شان دیا کدھرے بھی نئی مثالاں مدنی دی شان دیا دھماں وچ جگدے پیاں دھماں وچ جگدے پیاں او دے اعلان دیا کدھرے بھی نئی مثالاں مدنی دی شان دیا کدھرے بھی نئی مثالاں مدنی دی شان دیا مرسل جمیل آیا مرسل جمیل آیا عادل عدیل آیا حق دی دلیل آیا مرسل جمیل آیا عادل عدیل آیا حق دی دلیل آیا رحمت دلیل آیا ہنیرے کافور ہوئے دنیا تو دور ہوئے رستے پر نور ہوئے ذرے کو تور ہوئے دماں وچ جگدے پیاں دماں وچ جگدے پیاں او دے اعلان دیاں کدھرے بھی نئی مثالاں
مدنی دی شان دیاں کدھر بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کدھر بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں پیراں دا پیر سونا پیراں دا پیر سونا بے شک نذیر سونا سونا بشیر سونا سب تو آخیر سونا سونا بشیر سونا سب تو آخیر سونا خیر الانام مدنی اچا مقام مدنی خیر الانام مدنی اچا مقام مدنی کوثر دا جام مدنی مرشد امام مدنی دستا میں کی صفتاں دستا میں کی صفتاں عربی سلطان دیاں کدھر بھی نہیں مثالاں کدھر بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں کدھر بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں دماں وچ جگدے پیاں دماں وچ جگدے پیاں او دے نال دیاں کدھر بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی رونق وچ دین ہوئی دل نو تسکین ہوئی نازل یاسین ہوئی نازل یاسین ہوئی مریم بتین ہوئی آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری آل عمران اتری یوسف لقمان اتری سورت رحمان اتری رب دی برہان اتری سونے نے پڑھ دسیاں آقا نے پڑھ دسیاں سونے نے پڑھ دسیاں ایتا قرآن دیاں کدھر بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں مدنی دی شان دیاں کدھر بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں مدنی دی شان دیاں کدھر بھی نہیں مثالاں مدنی دی شان دیاں مدنی دی شان دیاں مدنی دی شان دیاں جے دل وچ تانگاں لگیاں جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں محبت دا پیغام لے کے آیا واں جے دل وچ تانگاں لگیاں جنت وڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں اے نماز والا عمل یار بڑائی پیارا اے نماز والا عمل یار بڑائی پیارا اے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا اے نماز والا عمل یار بڑائی پیارا اے جے پڑھیے نا نماز تے نہیں گزارا اے ہن چھڈ دے گلاں ہن چھڈ دے عادتاں ترک نمازاں کرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں پنج ویلے دا نمازی بن جا پنج وقت دا نمازی بن جا بڑا ہی فائدہ اے پنج ویلے دا نمازی بن جا بڑا ہی فائدہ اے اس رب نو سجدے کر جس کیتا پیدا اے پنج ویلے دا نمازی بن جا
بڑا ہی فائدہ اے اس رب نو سجدے کر جس کیتا پیدا اے ہن چھڈ دے گلاں ہن چھڈ دے عادتاں رب دے حکم تے اگے اڑن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں اس دور وچ یاروں جیڑا اس دور وچ یاروں جیڑا پکا نمازی اس دور وچ یاروں جیڑا پکا نمازی او سمجھ لوے رب او دے اتے راضی اس دور وچ یاروں جیڑا پکا نمازی او سمجھ لوے رب او دے اتے راضی بڑیاں اچھیاں گڑیاں بڑیاں چنگیاں گڑیاں آن گیاں او دے تے مرن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں جے دل وچ تانگاں لگیاں جنت بڑھن دیاں تو پال عادتاں پنج نمازاں پڑھن دیاں ناتا نال حضور تے جوڑے اپنا ناتا نال حضور تے جوڑے اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں ناتا نال حضور تے جوڑے اپنا جیڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں دل دی کے یاری وچ توحید دا لا بوٹا دل دی کے یاری وچ توحید دا لا بوٹا جنوں قبر دے وچ کوئی پٹدا نہیں دل دی کے یاری وچ توحید دا لا بوٹا جنوں قبر دے وچ کوئی پٹدا نہیں تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے ڈاکو اس مکان نو لٹدا نہیں تے جیڑی جگہ تے پڑھیا قرآن جاوے ڈاکوئی اس مکان نو لٹدا نہیں پاویں کلی داروے نہ ککھ یارو ساتھوں در کریم دا چھوٹے دا نہیں پھر میں کیوں نہ اپنے محبوب دی نعت پیش کرتا جاواں محبت دے نال سماعت فرماندے جانا سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں سونے محمد ورگا ہاں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں اور جگتے بہاراں آئیاں جگتے بہاراں آئیاں رب دا حبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا دکھیاں بیماراں لئیو بن کے طبیب آیا ایڈیاں شانہ والا ایڈیاں شانہ والا اونا ہن لال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں روندے ہساون والا روندے ہساون والا اجڑے وساون والا دائی حلیمہ دیو پاگ جگاون والا دائی
آئی غالی ماں دیو باغ جگاون والا جی رب نو مناون والا رب نو مناون والا سونا سونا رب نو مناون والا رب نو مناون والا رب نو مناون والا ایڈا جیدار کوئی نہیں اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں سونے محمد ورگا حسن و جمال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں اللہ دی قسم جگتے ملتی مثال کوئی نہیں ملتی مثال کوئی نہیں اور اللہ دے کے جمال آقا نو اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا ماشاءاللہ اہلا و سہلا مرحبا خطیب پاکستان حضرت مولانا قاری عزیز الرحمن محمدی صاحب تشریف لا چکے بڑی محبت دے نال اللہ دے کے جمال آقا نو اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا جام صدقے میں حسن آقا دے جام صدقے میں حسن آقا دے جن شمس و قمر شرما چھڑیا جن شمس و قمر شرما چھڑیا رب بدر منیر بنایا رب بدر منیر بنایا ہے نالے لقب سراج عطایا ہے نالے لقب سراج عطایا ہے جن ویکھیا حسن آقا دا جن ویکھیا جن ویکھیا حسن آقا دا انہاں اپنا آپ لٹا چھڑیا انہاں اپنا آپ لٹا چھڑیا اللہ دے کے جمال سونے نو اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا سارے جگ تو حسین بنا چھڑیا چٹے موتی دند عطائے نے سبحان اللہ چٹے موتی دند عطائے نے سونے کلیاں وانگ سجائے نے سونے کلیاں وانگ سجائے نے سونے کلیاں وانگ سجائے نے ان اکھیاں لوڑن سرمے دی ان اکھیاں لوڑن سرمے دی رب سرما آپ ہی پا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا جم صدقے میں حسن آقا دے جم صدقے میں حسن آقا دے جن شمس و قمر شرما چھڑیا اور بڑا قیمتی جملہ پیش کر رہے ہیں سونیا بلیاں سونیا بلیاں سونیا بلیاں نے میری جناب دیاں او جیویں پتیاں نے سرخ گلاب دیاں جیویں پتیاں نے سرخ گلاب دیاں سونے بلیاں کھولیاں جس ویلے سونے اکھیاں سونے بلیاں کھولیاں جس ویلے ہر پاسے چانن لا چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا جم صدقے میں حسن آقا دے جن شمس و قمر شرما چھڑیا اللہ دے کے جمال آقا نو سارے جگ تو حسین بنا چھڑیا انشاءاللہ العزیز ایک اور انشاءاللہ نعت پیش کروں گا انہیں دے تاکہ انشاءاللہ شیخ محترم تشریف لے کے آ جاؤں گے بڑی محبت دینا ایک نواں کلام پیش کر رہے ہیں بڑی محبت دینا آج کل تسی نعت سنتے پہ ہو کہ جشن آمد رسول اللہ
اس حوالے دے نال انشاءاللہ العزیز نواں کلام پیش کر رہا ہاں تے جہدے سینے دے اندر کالی کملی والے دا پیار ہے آقا دی محبت ہے جھوم کے سبحان اللہ کہنا پوے گا میں تینوں مجبور نہیں کیتا پہلے لیکن ہن مجبور کراں گا مجبوری نال نہیں کہنا سوال دی نیت دے نال کہنا بڑی محبت دے نال ایک میرا ویر اٹھیا کہن لگا کہ جشن آمد رسول اللہ ہی اللہ میں آکھیا نا میرا ویر ایویں نہیں گل بننی آنا مسلک اہل حدیث دی دعوت کیے پیغام کیے محبت دا پیغام لے کے آیا وا میں آکھیا میرا ویر ایویں کیا کر مشن آمد رسول مشن آمد رسول لا الہ الا اللہ جدا کیتا ایک میرے آقا آئے نے لا الہ الا اللہ دی تلوار لے کے آئے نے بڑی محبت دے نال مشن آمد رسول مشن آمد رسول لا الہ الا اللہ مشن آمد رسول لا الہ الا اللہ لا الہ الا اللہ مشن آمد رسول لا الہ الا اللہ آقا آئے اندھیرے مٹائے گئے آقا آئے اندھیرے مٹائے گئے کنکرے بھی گرے بت گرائے گئے آقا آئے اندھیرے مٹائے گئے کنکرے بھی گرے بت گرائے گئے کنکرے بھی گرے بت گرائے گئے ہر طرف نور توحید لایا گیا ہر طرف نور توحید لایا گیا اجڑے لوگوں کو دیکھو ملایا گیا ہر طرف نور توحید لایا گیا اجڑے لوگوں کو دیکھو بسایا گیا سب کے سب کو یہی تو سنایا گیا سب کے سب کو یہی تو سنایا گیا عمدہ دے کرو رسول مشن آمد رسول لا الہ الا اللہ لا الہ الا اللہ مشن آمد رسول لا الہ الا اللہ میرے آقا کا بچپن نرالا بھی ہے ماشاءاللہ ماشاءاللہ اہلا و سہلا مرحبا ماشاءاللہ شیخ محترم تشریف لا چکے ہیں دو جملے اور میرا سلام میرے آقا کا بچپن نرالا بھی ہے میرے آقا کا بچپن نرالا بھی ہے اور جوانی بھی بے داغ بالا بھی ہے میرے آقا کو رب نے بنایا حسین میرے آقا کو میرے آقا کو میرے آقا کو رب نے بنایا حسین ان سا کوئی نہیں ہے یہ میرا یقین رتبہ بعد خدا کے جسے مل گیا رتبہ بعد خدا کے جسے مل گیا نبیوں میں مقبول مشن آمد رسول لا الہ الا اللہ لا الہ الا اللہ مشن آمد رسول لا الہ الا اللہ